قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى ہم کو اداس کر کے رمضان چلا گیا ہے، ہم کو اداس کر کے رمضان چلا گیا ہے، آنے کا کر کے وعدہ رمضان چلا گیا ہے، ہم کو اداس کر کے رمضان چلا گیا ہے، جس کی وجہ سے سارے ہم شادماں تھے یارو، خوشیوں کا ساتھ لے کر ساما چلا گیا ہے، شب کو قیام کرنا اس نے ہمیں سکھایا، پورا سنا کے قرآن رمضان چلا گیا ہے، محفل شہباز اپنی مغموم غم زدہ ہے، کچھ روز ہم میں رہ کر مہمان چلا گیا ہے، آنے کا کر کے وعدہ رمضان چلا گیا ہے۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، بزرگوں، دوستوں، پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، انشاءاللہ انتہائی اختصار دے نال تواڈے سامنے انشاءاللہ میں دو باتاں دی طرف تہاڈی توجہ دلانا چاہنا جو بڑیاں اہم۔ ایک پہلے نمبر تے تساں انتہائی مبارک دے حقدار ہو، نصیب والے ہو، اور اے رمضان اتنی عظمت والا، شان والا کہ اے رمضان جاندہ جاندہ بھی سانو تنہا چھڑ کے نہیں جا رہا، بلکہ جاندیاں جاندیاں بھی سانو اس عیدگاہ دے اندر، مسجد دے اندر عید الفطر پڑھن واسطے سانو سارے نو جاندیاں جاندیاں اکٹھیاں کر کے سلام کر کے جا رہے ہیں۔ یہ انہاں واسطے انتہائی مسرت اور خوشی دا موقع ہے جنہاں نے 30 دن دی گنتی ادھے روزے پورے کیتے، یا انہاں واسطے خوشی دا دن ہے جنہاں نے شرعی عذر دی بنیاد تے روزہ چھوڑیا، کسے موذی بیماری دے اندر، دائمی بیماری دے اندر آ کے، لیکن انہوں نے عبادات دا پورا اہتمام کیتا، اعتکاف دا انہوں نے پورا اہتمام کیتا، نمازاں دا پورا اہتمام کیتا، صدقات و خیرات دا پورا اہتمام کیتا، نمازاں دا پورا اہتمام کیتا۔ سونے انہاں واسطے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، جنہیں رمضان المبارک دا قیام ثواب دی نیت دے نال، رمضان المبارک دے روزے ثواب دی نیت دے نال رکھے، سونیاں اللہ پاک نے زندگی دے پچھلے سارے گناہ ہی معاف کر چھڑے نے۔ کنے نصیباں والے ہو، کنے خوش قسمت ہو سونیوں، جس طرح رمضان دے اندر رہ کے تساں تے میں اپنے زبان نو لچن پونے تو پاک رکھیا، اپنے دل نو صاف رکھیا، اپنے دماغ نو صاف رکھیا، اپنے جسم نو اللہ دے حوالے کر کے عبادت دے اندر مشغول رکھیا۔ سونیا رمضان چلا گیا ہی، الوداع ہو گیا ہی، ادھے جان تو بعد کتے بے وفائیاں نہ کر جائیں،
بے وفا انسان دی دنیا اندر تے آخرت اندر کوئی قدر نہیں، بے وفا انسان دی دنیا اور آخرت اندر کوئی عزت تے مقام نہیں۔ وفادار لوگاں دا دین ہے، جنہ دین نال وفا کیتی ہے اللہ نے عزتاں دے تاج پہنائے نے۔ سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بھی تے روزے رکھ دے سن، آپ دے صحابہ روزے رکھن تو بعد جدوں عیدگاہ دی طرف ہوندے انہاں دی حالت و کیفیت کی ہوندی؟ میں ایتھے سیدنا علی المرتضیٰ امیر المومنین شیر خدا حیدر کرار سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ دی ایک بات نقل کرن لگا، ذرا دلاں تے ہاتھ رکھ کے سننا، بڑی کمال دی بات ہے۔ امیر المومنین کی فرما لگے، عید پڑھن تو بعد اپنی جگہ تے تشریف فرما ہوئے لوگ اکٹھے ہو کے امیر المومنین نو عید ملن واسطے جا رہے نے۔ سونیا اس موقع تے عید ملیا کر، اے موقع ایک انتہائی اہم موقع ہے جڑے غصے تے ناراضگیاں دور کرن دا ایک بہانہ رب نے بنایا ہے، کیونکہ چند ایک بہانے ہی ہوندے نا معاشرے دے اندر، بندہ کئیاں سالاں دا بچھڑیا نفرتاں پئیاں آپس دے اندر ملن دا بہانہ کوئی ہے خوشی دا آ جاندا ہے، تو اج دے دن اس بہانے تو فائدہ اٹھایا جے، انہوں ضائع نہ جان دیا جے۔ امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ زیتون دا تیل کول پیا ہے تے خشک روٹی دے ٹکڑے پے نے تے پرانے ٹاکیاں والے پرانے کپڑے، اے تے بڑے قیمتی کپڑے اسی پالے نے، رب نے سانو بڑی توفیق دیتی ہے، اساں رب دا جنہ بھی شکر ادا کریے انہاں ہی حق ادا نہیں ہو سکتا۔ سکے ٹکڑے پیوں کے اس زیتون دے تیل اندر اور پانی اندر منہ اندر پا رہے نے تے متھے تے پیشانی تے پسینہ آ رہے ہیں۔ لوگاں نے ویکھ کے سوال کیتا، امیر المومنین وقت دے امیر المومنین ہو اور جنت دے وارث ہو، جنت دے حقدار ہو، آج تے خوشی دا دن نے، آج تے عید دا دن نے، ہر بچہ ہر جوان ہر بوڑھا آج بڑیاں بڑیاں شیرینیاں کھا رہے ہیں، بڑے بڑے سونے کپڑے پا رہے ہیں۔ امیر المومنین نے جڑا جواب دیتا ہے، خدا دی قسم کمال جواب دیتا ہے، فرمایا میرے کولوں سوال کرن والے ہو، کھانے تے او چنگے کھائے جنہوں رب نے گناہاں تو پاک کر دیتا ہے، عید تے او دیئے جنہوں رب نے گناہاں تو صاف کر دیتا ہے، خوشیاں تے او دے واسطے وے جدے واسطے رب نے معافیاں دے آرڈر کر دیتے نے۔ سونے ہو جنہاں نے روزے نہیں رکھے وہ اپنے آپ تے ماتم کرن اور اپنے نصیب تے ایمان تے رون کہ اے حق سیگا اونا لوگاں دا، اج مزدوری دین دا حق آیا ہے، اے مزدوری دین دا وقت اور حقدار نو حق دین دا وقت آیا ہے۔ میرا رب بڑی رحمت دے اندر، رحمت دی جوش دے اندر انشاءاللہ سانو سارے انو اٹھن تو پہلے اللہ زندگی پر دے گناہ انشاءاللہ معاف کر دے گا۔ تائیں تے قرآن پاک نے ارشاد فرمایا قد افلح من تزکا، کامیاب او شخص ہو گیا جنہیں اپنے آپ نو پاک کر لیا گناہاں دے کولوں۔ اللہ سونیا اساں 30 روزے رکھ کے تیرے دربار اندر آ گیا، اللہ 30 دن دا قیام کر کے تیرے دربار اندر آ گیا، اللہ 30 دن دیاں عبادتاں کر کے تیرے دربار اندر آ گیا، اللہ خطا کار ضرور آ گناہگار ضرور آ لیکن تیرے کولوں اساں حق منگن واسطے آئے آ۔ اللہ سونیا اج مزدوریاں دیون دا ویلا ہے، اللہ سونیا اساں معافی کلی نہیں لینی، اللہ اساں زد پہ کے تیرے کولوں، اللہ زد پہ کے معافی بھی لینی ہے لیکن کلی معافی نہیں لینی۔ اللہ زندگی پر دے گناہ ساڑے نیکیاں اندر تبدیل کر دے، اللہ زندگی پر دے گناہ اللہ معاف کر کے نیکیاں اندر تبدیل کر دے۔ شیر خدا علی المرتضیٰ نے کتنا پیارا پیغام دیتا ہے، سونیاں کپڑے پرانے ہون تے عیداں ہو جاندیاں نے، سونیاں کھان واسطے ماڑا ہوئے تے عیداں ہو جاندیاں نے، لیکن جس بندے دا دل پاک نہ ہوئے او دی کوئی خوشی نہیں کوئی عید نہیں۔ سونیاں جس بندے نے اپنے آپ نو گناہاں تو پاک نہ کیتا، اج اساں نہانے کدے واسطے، غسل کرنے کدے واسطے تاکہ اپنے جسم نو ظاہر طور تے پاک کر لئیے۔ سونیاں جڑا بندہ ہے نا دو چیزاں دا مرکب ہے، اے اب جڑا ہے دو چیزاں دا مرکب ہے، ایک جسم ہے تے ایک روح ہے، جے کلا جسم ہوئے تے عبد نہیں بنے گا، کلی روح ہوئے تے عبد نہیں بنے گا۔ عبد ادوں بنے گا جدوں جسم تے روح مل جائے، جے جسم دی خوراک کھانا ہے، جے جسم دی صفائی طہارت کرن واسطے پانی دا استعمال کر کے غسل کرنا ہے۔ سونے
سونیاں اپنے روح نو نیکیاں دا غسل دے دے، اپنی روح نو قرآن دا غسل دے دے، اپنی روح نو پاک کر لے، اپنی روح نو غذا دے قرآن والی، اپنی روح نو غذا دے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان والے۔ فرمایا قد افلح من تزکا، عید دا دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح عیدگاہ دی طرف جا رہے نے۔ سونیاں توجہ کرنا، میرا دوسرا پیغام تے بات اختتام دی طرف، نبی پاک عیدگاہ دی طرف جا رہے نے۔ نبی پاک نے دیکھے ایک چھوٹا جہا معصوم بچہ، کپڑے پھٹے پرانے پائے نے، جویں نکر تے کچھا پایا ہے، مٹی دے اندر لبڑیا تبڑیا بچہ، سر دے اندر مٹی پئی ہے۔ میرے پیغمبر کھڑے ہو گئے، آپ نے سر دے اوپر شفقت دا ہاتھ رکھیا، فرمایا بیٹے کدھر جا رہے ہیں؟ آج تیرا ابو کتھے وے، تیری امی کتھے وے؟ ابو نے تیاریاں نہیں کرائیاں، عیدگاہ دی طرف تینوں لے کے جاواں۔ اس بچے نے زبان حال دے نال جڑا جواب دیتا ہے، فرمایا اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی، عیداں تے تیار تے بندہ انہوں کردہ ہے نا جدی ماں دنیا تے ہوئے، جدہ باپ دنیا تے ہوئے۔ محبوب جی نہ میری ماں دنیا تے وے، نہ میرا باپ دنیا تے وے۔ آج میں بازار اندر نکل کے ویکھ رہا ہاں، کوئی اپنے بابا دی انگلی تھام کے عیدگاہ دی طرف جا رہے ہیں۔ اے محبوب جی میری تے ماں بھی کوئی نہیں، میرا باپ بھی کوئی نہیں جڑا انگلی تھام کے منو عیدگاہ دی طرف لے کے چلا جائے۔ سونیاں میرے پیغمبر نے تے یتیمی دا وقت کٹے آئے، میرے پیغمبر جان دینے یتیمی دی اندر رہ کے زندگی بسر کرنا کتنی مشکل ہوندی ہے، تائیں تے میرے پیغمبر بار بار فرمایا کر دے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ۔ سونیاں یتیم ویکھ کے اپنی زبان تے آواز نو بلند نہ کریں، یتیم دے اوپر کدی گالی نہ دیویں، یتیم نو کدی بھی چڑکی نہ۔ اے موقع ایسا موقع ہے اگر تیری بہن دا خامن دنیا تو چلا گیا ہے، سونیاں ہاتھ بن کے اج میں پیغام دینا چاہنا، ہاتھ بن کے گزارش کرنا چاہنا، اونا یتیم پانجیاں یتیم پنیویاں دے نال جا کے محبت کریں۔ اللہ دی قسمیں اے جڑے خوشی دے موقع ہوندے نے، اینا خوشی دے موقعاں تے جڑے اپنے پیاریاں دے رشتے ہوندے نے، اے بڑے تڑپایا کر دے نے، اے بڑے ستایا کر دے نے۔ اور بالخصوص جڑا ماں دا پیار ہے اور باپ دا رشتہ ہے، باپ دیاں محبتاں نے، وچھڑن والے باپ اینا خوشیاں دے موقعاں تے بڑے یاد آمدے نے۔ یار کنے مبارک دے حقدار ہو جنہ دے باپ بھی نے، جنہ دی ماں بھی ہے۔ او بھی تے ویکھو عید پڑھن تو بعد ماں نو ملن واسطے شہر خاموشاں دے اندر جان واسطے تیار ہوندے نے، قبرستان دے اندر جاندے نے۔ کاش کہ اج ماں ہوندی عید پڑھ کے گھر دے اندر جاندا، میری ماں کہندی ست بسم اللہ میرا بیٹا آ گیا ہے، میرا پوت آ گیا ہے۔ باپ دے دل اندر کنی محبت ہوندی۔ سونیاں ذرا توجہ کرنا، ایک واقعہ تے تیرے ضمیر نو تھوڑا جا جوڑنا چاہنا۔ اپنے دل اندر نفرتاں کر دے، قدورتاں کر دے، اپنے دل نو پاک تے صاف کر لے۔ ایک فوج دی اندر نوجوان ہے، اے فوج دی اندر نوجوان ہے، اس جوان دے دو بچے نے، ایک 4 سال دی بچی ہے، ایک 6 سال دا بیٹا ہے۔ ماں نو ہر روز کہندے اے ماں اے مما جان ساڑے پاپا کیوں نہیں گھر دے اندر آ رہے، ساڑے بابا جان کیوں نہیں آندے، فلان دی شادی ہوئی فلان دا بابا آیا لیکن ساڑا بابا نہ آیا۔ ماں ہر روز کیا کر دی، اے بیٹا تیرے بابا نو چھٹی کوئی نہیں ملی، جدوں چھٹی ملے گی تیرے بابا گھر دے اندر ضرور آن گے۔ 1 سال گزر گیا، 2 سال، آخرکار بچہ جدوں 6 سال دی عمر اندر پہنچیا اور بچی 4 سال دی عمر اندر پہنچی۔ اج عید پڑھن تو بعد گھر دے اندر بیٹھ گئے نے۔ اج کہنے لگے ماما جان اج تواڈے کولوں ضرور پوچھنا ہے، ساڈے بابا سانو کیوں نہیں اپنا مکھ دکھاندے، ساڈے بابا ساڈے نال کیوں نہیں گل کردے، نہ ساڈی گل کرائیے۔ جدوں ماں نو بار بار اصرار کیتا ہے دوواں بچیاں نے، ماں جیڑی ہے اپنا چہرہ چھپا کے کمرے اندر چلی گئی ہے، آسمان وال
लाल चेहरा करके अपने रब दे नाल काला मिला के मां की आंदी है अल्लाह तुसां ते जानदे हो ना एक मां दा दिल औलाद दे बारे कितना नरम हुंदा है। मैं मां जो होई ना मैं 6 साल झूठ बोल बोल के बच्चियां दे नाल तेरे बाबा आ जाणगे। अज मैं किवें समझावां बच्चियां नूं तेरे बाबा ते उत्थे चले गए ने जिथों मुड़ के कोई नहीं आउंदा। इधरों बच्चे भी दौड़ के आए अम्मी जान साडी अब्बू दे नाल गल करां लगे हो तुसां कमरे अंदर क्यों चलियां गईयां जे। मां अपने दुपट्टे नाल आंसू साफ करके की आंदी है ऐ मेरी बेटी ऐ मेरे बेटे चलो अज मैं तुहाडे अब्बू दे नाल मुलाकात करा के लैके आवां। सोनियो ईद दे मौके ते कोई मां नूं मिल रहा है बाप नूं मिल रहा है कोई वन सवन्ने खाने खा रहा है लेकिन ऐ जड़ी मां अपने 2 बच्चियां नूं लैके शहरे खमोशा कब्रिस्तान दी अंदर चली गई है। कब्रिस्तान दे अंदर जाके बेटे ते बेटी नूं कह लगी ऐ तुहाडे बाबा सुते ने जे उठदे ने उठा लेवो ओ जानदे हो ना तियां फिर बाबा दे उपरों अपना तन मन धन कुर्बान करन वास्ते तैयार हो जांदियां ने। ऐ चीख के बेटी आंदी है बाबा बाबा मैं तुहाडे कोलों ईद ते नहीं मंगदी तुसां क्यों नहीं गल करदे। ऐ बाबा जान लोगां दे बाबा जेड़े ने अपने बेटे ते बेटियां नूं बड़ा कुछ लैके देंदे ने। ऐ बाबा जान जिंदगियां लंघ गईयां ने तुसां सानू कदी चेहरा भी नहीं विखाया। ऐ बाबा जान उठ पवो आवाज एक आंदी है ऐ बेटी तेरे बाबा ते उठे चले गए ने जिथों कदी परद के वापस नहीं आउणगे। ईदां आउंदियां रहन गियां खुशियां आउंदियां रहन गियां लेकिन तेरे बाबा ते दुनिया तो हमेशा वास्ते कूच कर गए ने। अज इस कमली बेटी नूं पता चले है अज इस पुत्र नूं पता चले है कि मेरे बाबा ते उस जगह ते चले गए ने जिथों कदी वापस परत के भी नहीं कदी आउणगे कदी आवाज नहीं देणगे। कद अफलह मन तज़क्का फअम्मल यतीम फला तकहर। सोनिया अगर यतीम तेरे भतीजे ने अपने यतीम भतीजियां दा दिल रखन वास्ते थोड़ी देर वास्ते बाप बन के सिर ते हाथ रख दवी कोई 150 ईद दे दवी नाले हौसला दे दे अच्छा कोई नहीं पुत्र मैं तेरा बाप जो होया मैं तेरा बाप हाँ मैं तेरा बाप हाँ यार थोड़ी देर वास्ते तेरा दलासा देन दे नाल बच्चे दा दिल बढ़ जाएगा। सोने रिश्तेदारां अंदर नजर दौड़ा ले कदी यतीम नू ना चिड़की यतीम दे नाल मुहब्बतां करन वाला अज दिन ने यतीमां दे नाल प्यार करन वाला दिन ने अज यतीमां नू दिल दुखान वाला दिन नहीं अज ते यतीमां दे नाल मुहब्बतां करन वाला दिन ने यतीमां दे नाल प्यार करन वाला दिन ने। ऐ बच्ची तनहा दे अंदर बैठ के तन्हाई अंदर बैठ के आंदी की ऐ बाबा जान तुसा नहीं आवाज देंदे जुबाने हाल दे नाल की आंदी है ईद की शब गरिया बाबा ऐ शहीद राहे वफा बाबा है ईद की शब गरिया बाबा ऐ शहीद राहे वफा बाबा हम रह गए हैं तन्हा बाबा हम रह गए हैं तन्हा बाबा ऐ शहीद राहे वफा बाबा है ईद की शब गरिया बाबा ऐ शहीद राहे वफा बाबा आ जाएंगे अम्मी कहती है आ जाएंगे अम्मी कहती है ये कह के रोती रहती है हम जाते हैं घबरा बाबा है ईद की शब गरिया बाबा है ईद की शब गरिया बाबा ऐ शहीद राहे वफा बाबा हम तन्हा पढ़ने जाते हैं और तन्हा घर आ जाते हैं हम तन्हा
پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں، کوئی لینے نہیں آتا بابا اے شہید راہ وفا بابا۔ مجھے کہتی ہے جب ماں میری، مجھے کہتی ہے جب ماں میری، میرے چاند ہے تم میں جان میری، میں روتی ہوں چہرہ چھپا بابا ہے اے شرع شہید راہ وفا بابا۔ ہے عید کی شب گریا بابا اے شہید راہ وفا بابا، ہم رہ گئے ہیں، ہم رہ گئے ہیں تنہا بابا اے شہید راہ وفا بابا۔ محبت دا دینے، پیار دا دینے، بچیاں نو اج نہ جھڑکیا جے، اج کوئی اونچ نیچ کر لین پیار محبت دے نال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ابو بکر صدیق نو سختی دے نال منع کیتا سی، جدو مدینہ المنورہ دے اندر خوشی دا دن آیا بچیاں نو چڑکن لگے، آپ نے فرمایا ابو بکر اج نہ چڑک، انہاں بچیاں دے نال پیار، اج انہاں دا بھی دن ہے، خوشی دے نال جتھے مرضی کھیلن، نہ بچیاں دے نال محبت پیار، گھر دے اندر محبت پیار دی فضا بناؤ، اپنے رشتہ دار عزیز و اقارب دے نال ملن دا اج بہانہ ہے، ملو بہانے دے نال، نہ کہ نینداں پوریاں کرو۔ صرف کھان پین دا دن نہیں بلکہ محبتاں ونڈن دا دینے، پیار ونڈن دا دینے۔ اللہ جو سنیا سنایا میرے سمیت سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ سارے ساتھی خلوص نیت دے نال دعا کر کے جایا، دعا کر نہیں ساتھی ماشاءاللہ عید مل لو مسجد دے اندر، اپنی ماما بہنوں نے گزر جانگی ہیں، جزاک اللہ۔ سبھی ساتھی ذرا روک کے عید مل لو، جزاک اللہ۔